اک دو چو مصرعے، اک نظم، پر ایہہ سب کجھ صدارت مآب دی اجازت نال۔ عرض کیتا کہ اج نہیں تے کل کرنے آں، اج نہیں تے کل کرنے آں، تیری مشکل حل کرنے آں۔ اج نہیں تے کل کرنے آں، تیری مشکل حل کرنے آں۔ توں مجبوری ویچن آیا ایں، بھا نکلے تے گل کرنے آں۔ اج نہیں تے کل کرنے آں، تیری مشکل حل کرنے آں۔ توں مجبوری ویچن آیا ایں، بھا نکلے تے گل کرنے آں۔ عرض کیتا کہ سفنے سدھراں بن جاندے نیں، بندے خبراں بن جاندے نیں۔ سفنے سدھراں بن جاندے نیں، بندے خبراں بن جاندے نیں۔ شالا کسے دا دل نہ اجڑے، کمرے قبراں بن جاندے نیں۔ شالا کسے دا دل نہ اجڑے، کمرے قبراں بن جاندے نیں۔ تاں اک چھوٹی جیہی نظم، میرے بھرا عاصم پنڈیار نے وی اس موضوع تے اک نظم لکھی اے۔ میری نظم دا نام ای اوہی اے۔ نظم دا سرنامہ اے کوئی تے ہوندا۔ عرض کیتا کہ کوئی تے ہوندا جو میری اکھیاں دی لالی وٹے، ڈکے ہنجواں دی لاج رکھدا۔ کوئی تے ہوندا جو میری اکھیاں دی لالی وٹے۔ کوئی تے ہوندا جو میری اکھیاں دی لالی وٹے، ڈکے ہنجواں دی لاج رکھدا۔ کوئی تے ہوندا جو بیتے ویلے دی دھوڑ دے وچ گواچے متراں نوں چیتے کر کر کے کھل کے ہسدا تے رج کے روندا۔ کوئی تے ہوندا جو بیتے ویلے دی دھوڑ دے وچ گواچے متراں نوں چیتے کر کر کے کھل کے ہسدا تے رج کے روندا۔ کوئی تے ہوندا جو کول بہندا تے رتاں چاواں دے، چڑیاں کاواں دے، مجھاں گاواں دے، دھپاں چھاواں دے قصے چھوندا۔ اچھا، چلو ٹھیک اے۔ کوئی تے ہوندا جو کول بہندا تے رتاں چاواں دے، چڑیاں کاواں دے، مجھاں گاواں دے، دھپاں چھاواں دے قصے چھوندا۔ کوئی تے ہوندا جو جھڑدے پتراں تے کردے پھلاں دے دکھ سمجھدا۔ کوئی تے ہوندا جو جھڑدے پتراں تے کردے پھلاں دے دکھ سمجھدا۔ کوئی تے ہوندا جو مکیاں سانجھاں تے ٹٹیاں سنگتاں دے نوحے لکھدا۔ کوئی تے ہوندا جو دسدا مینوں کہ توں جدوں دا پنڈ آؤن چھڈیا اے، سنج پسری اے رستیاں وچ تے بجھے رہندے نیں نت بنیرے۔ رات وی ہن نئیں چھیتی لنگھدی، تارے وی آپے چ گل نئیں کردے۔ چاننی وی اداس جیہی اے تے چن وی رہندا اے اٹھدا بہندا۔ کوئی تے ہوندا جو کہندا مینوں آ لگ جا سینے تے رج کے رو لے۔ کوئی تے ہوندا جو کہندا مینوں آ لگ جا سینے تے رج کے رو لے۔ تیری روح دی وی اوڑ مکے تے ساوے ہو جان تیرے سکے۔ کوئی تے ہوندا، کوئی تے ہووے جو میری اکھیاں دی لالی وٹے، ڈکے ہنجواں دی لاج رکھ لے۔ کوئی تے ہووے، کوئی تے ہوندا۔ مہربانی۔